بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، کلمہ پڑھن تو بعد ہر ایک مسلمان دا یہ عقیدہ ہونا چاہیے نفع نقصان دا مالک اللہ ہے اور اکیلا ہے۔ اللہ تو علاوہ کوئی نبی، کوئی ولی، پیر، فقیر، بزرگ نفع نقصان دا مالک ہو سکدا۔ ہاں، اللہ دے نیک بندیاں دے کولوں دعاواں لینیاں چاہیے نے، ادب کرنا چاہیے، احترام کرنا چاہیے، انہاں دی بد دعا تو بچنا چاہیے، مگر انہاں نو نفع نقصان دا مالک سمجھنا نہیں۔ اور اسی طریقے دے نال اللہ دے محبوب پیغمبر علیہ السلام ہر فرضاں تو بعد پڑھیا کر دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اللہم لا مانع لما آتیت ولا موتی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ کیا معنی کہ اللہ تو ہی معبود ہے، تیرے تو علاوہ کوئی بھی عبادت دے لائق نہیں، اور اللہ جنوں تسی کچھ دینا چاہو ساری دنیا میں مل کے روکنا چاہے تے روک سکدی، اور جدوں تو تسی روک لو جنوں تسی کچھ نہ دینا چاہو ساری دنیا میں مل کے انہوں فائدہ پہنچانا چاہے تے انہوں فائدہ پہنچ سکدا۔ تھوڑی جی آواز حمزہ پتر ایک پوائنٹ کم کر دے۔
یہ عقیدہ ہونا چاہیے کہ اللہ تو علاوہ نفع نقصان دا کوئی مالک، کوئی بھی مالک نہیں۔ اللہ جنوں چاہے نفع دوے، جنوں چاہے نقصان جدا ہو جائے، آزمائش اندر مبتلا کر دوے، مصیبت اندر مبتلا کر دوے۔ اور ایسے طریقے دنال کوئی بھی دن، کوئی بھی مہینہ نفع نقصان دا مالک۔ تقریباً آج سفر دی 3 تاریخ ہے یا 4۔ سفر دے مہینے دے بارے ساڑھے معاشرے اندر بڑیاں باتاں مشہور نے کہ سفر دا مہینہ سارے دا سارا نقصان والا ہے۔ کیوں بھائی؟ یہ مہینہ رب نے بنایا ہے، دن بھی رب دے، مہینے بھی رب دے، تے اسی بھی رب دے۔ تے نفع نقصان دا مالک کون ہے؟ ذرا محبت نال بولو کون ہے؟ اللہ پاک۔ اور اے مہینے نو منحوس سمجھیا جاندا ہے، کہندے نے کہ اس مہینے دے اندر شادی نہیں کرنی، کاروبار نہیں کرنا، سفر نہیں کرنا۔ کیوں بھائی؟ اس سارے معاملات کیوں نہیں کرنے؟ اگر اس مہینے اندر شادی کی تی تے او توڑ تک پہنچنی غلط بات ہے۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، آپ دا نکاح حضرت خدیجہ نانے اس مہینے اندر ہویا، اور غزوہ خیبر اس مہینے دی اندر اللہ پاک نے فتح فرمایا۔ اور کیا جاتا ہے اس مہینے اندر کاروبار نہیں کرنا؟ کیوں نہیں کرنا؟ کاروبار کرانگے، دکان دا اوپننگ ہو جائے گی، دکان دا جو معاملہ ہے، سلسلہ ہے، نقصان وال چلا جائے گا۔ میرے بھائیو، اے من گڑت باتاں نے، رسم و رواج نے، اللہ دی مرضی ہے۔ اللہ پاک نفع نقصان دا مالک ہے، جنوں چاہے نفع عطا کر دوے، جنوں چاہے نقصان کر کے آزمائش اندر مبتلا کر دوے۔ ایدہ تعلق کسے دن نال، کسے مہینے نال۔ آئیے آج دی گفتگو اسے حوالے نال ہوئے گی کہ ماہ محرم اور عقیدہ توحید، ماہ سفر دے اندر جو سی رسم و رواج کرنے ہیں، انہاں دا قرآن اور حدیث نال کتنا تعلق ہے، قرآن اور حدیث نے سانو کی پیغام دیتا ہے، اور اپنے اپنے گریبان اندر دیکھنا میں کتنا قرآن اور حدیث تے عمل کرنا تے تسی کتنا عمل کر دیو۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا کل یصیبنا الا ما کتب اللہ لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون۔ اللہ اللہ قرآن پاک دی شاید دے ترجمے دے غور کرنا ذرا۔ اللہ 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 پاک فرماندے نے میرا سونا پیغمبر اعلان کر دو، لوگاں نو پیغام پہنچا دو۔ اللہ سونے انکا دا اعلان کرنے
کس بات دا پیغام پہنچانا ہے؟ فرمایا کل یصیبنا الا ما کتب اللہ لنا هو مولانا وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ اللہ پاک فرماندے نے لوگاں نو دس دو، پیغام دے دو، جو بھی پہنچ دے اللہ دے حکم دے مطابق پہنچ دے، الا ما کتب اللہ، جو اللہ پاک نے کتاب اندر مقرر فرمایا۔ کتاب تو مراد تقدیر گئے، یعنی مینوں نفع ملدا پیا ہے، میری تقدیر اندر جناب والا اللہ نے لکھیا ہے، مینوں نقصان ہوندا پیا ہے، میری تقدیر اندر اللہ پاک نے لکھیا ہے۔ الا ما کتب اللہ، جو اللہ پاک نے تقدیر اندر لکھ دیتا ہے نا، او میرے تیرے تک پہنچدا پیا ہے، ملدا پیا ہے۔ ہوا مولانا، اوہی میرا رب ہے، اوہی میرا مولا ہے۔ اللہ اللہ وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ اللہ پاک فرماندے نے اعلان کر دے میرا سونا پیغمبر، میں اس رب تے توکل رکھنا جیڑا اس رب تے توکل رکھ دے نا عقیدہ بنا لیندے، نفع دا مالک اللہ گئے، نقصان دا مالک اللہ گئے۔ فرمایا بندہ مومن گئے تے جیڑا مومن بن جاندہ ہے، اللہ پاک اس بندے نو جنت دا حقدار بنا لیندے نے۔ اللہ اللہ دعا کرو اللہ پاک مینوں تے توانو مومن بنا لے، اپنی ذات تے توکل کرن والا بنا لے، نفع نقصان دا مالک اللہ گئے۔ اللہ اللہ اتھے میں ایک مثال دے کے گل سمجھان لگا، او یارو کوئی بھی مگینہ منحوس نہیں، کوئی بھی دن منحوس نہیں۔ اتھے میں مثال دے کے گل سمجھونا چاہنا، دو بندے نے، ایک مرض اندر مبتلا نے، ایک مرض دا شکار نے، ایک ڈاکٹر دے کول دوائی لین واسطے جاندے نے، ایک نو شفاواں مل جاندیاں نے، ایک دی بیماری بڑھ جاندی ہے، ایک نو آرام آ جاندہ ہے، ایک دی مرض بگڑ جاندی ہے۔ کی کہو گے کہ ڈاکٹر منحوس ہے؟ نہیں نہیں میرا سونا ویر، اللہ پاک نے شفاواں والے دے مقدر اندر لکھے ہے فلان ڈاکٹر دی دوائی استعمال کرے گا شفاواں مل جان گیاں۔ اے بندے انہوں شفاواں کیوں نہیں ملیاں؟ ایدی تقدیر اندر اس مقام تو شفاواں نہیں لکھیاں۔ شفاواں دین والا اللہ گئے، نفع نقصان دا مالک اللہ ہے۔ کوئی بھی دین، کوئی بھی مگینہ، کوئی بھی انسان منحوس نہیں جے۔ منحوس کیڑی چیز ہے؟ منحوس بندے دے اپنے عمال نے، بندے دیاں اپنیاں بد عمالیاں نے۔ اللہ اللہ آئیے گن جناب والا نحوست دا ذکر کرنا چاہنا۔ اللہ دے محبوب پیغمبر تشریف فرمانے، صحابہ اردہ گرد تشریف فرمانے، صحابہ دے نے اللہ دے نبی جی نحوست کیڑی چیز دے اور کنہ کنہ چیزاں دے اندر نحوست گئے۔ اللہ دے پیغمبر فرمان دے نے فرمایا سلاست المرأتا، سلاست المرأتا۔ اللہ اللہ فارس الدار، اللہ دے نبی فرمان دے نے میرے پیارے صحابہ کرام نحوست جیڑی ہے نا اگر کندی تے تنہ چیزاں دے اندر نحوست ہوڑی سی، اور اللہ دے نبی فرما دے نے کسے چیز دے اندر نحوست کوئی نہیں۔ او تین چیزاں کیڑیاں نے؟ سب تو پہلا اللہ دے محبوب پیغمبر فرما دے نے اگر نحوست گندی تے عورت اندر گنی سی۔ کیوں بھئی عورت اندر نحوست گنی سی؟ عورت دا مقام تے بڑا زیادہ ہے، عورت دی شان بڑی زیادہ ہے، عورت دا مرتبہ بڑا زیادہ ہے۔ اللہ دے نبی نے
نے عورت دی شان عورت دا مقام اتنا بیان فرمایا عورت دی گود جیڑی ہے نا بچے واسطے پہلی درس گائے پتہ چلے ماں اپنے بیٹے نو چاہے مسلمان بنا لوے چاہے عیسائی بنا لوے چاہے تمیز والا بنا لوے بدتمیز بنا لوے نمازی بنا لوے یا بے نمازی بنا لوے اللہ عورت دی شان بڑی زیادہ نحوست دے اندر کدوں ہوئے گی جدوں عورت دی تربیت نہیں کی تھی جائے گی اللہ دی ناشکری کر دی پئیے خاون دی ناشکری کر دی پئیے گھر دی اندر قرآن دی تلاوت نہیں گھر دی اندر نماز ذکر اذکار جدوں عورت نہیں کرے گی نحوست گھر دی اندر آ جائے گی اللہ پیغام نوٹ کر لو اللہ پاک نے مینوں بھی بیٹی دا باپ بنایا ہے تو آٹے وچوں بھی بیٹیاں دے باپ آ کر کے بیٹھے نے اوے اپنی بیٹی دی تربیت انج دی کر دے اپنی بیٹی دی تربیت اس انداز نال کر دے اللہ دے نبی فرماندے نے عورت پورے خاندان دی اصلاح کر سکدی ہے نسل اچھی فصل اچھی تے نسل اچھی اللہ دے نبی نے فرمایا اپنی بیٹی دی تربیت انجدی کر اگلے گھر اندر جائے تیری بیٹی اگلے گھر اندر جائے نماز نہ بھی پڑھ دیون تے تیری بیٹی والوے کر کے نمازی بن جان اللہ شکر گزاریاں نہ بھی کر دیون تیری بیٹی دی زبان تو کلمات سن کے پورا گرانہ اللہ دا شکریہ ادا کرنا شروع کر دوے تیری بیٹی دی تربیت انجدی ہونی چاہی دیئے اللہ پاک ایدے بطن جو جڑی اولاد دوے تربیت دی وجہ تو اللہ پاک اس اولاد نو وقت دا امام بنا دوے اللہ اکبر اللہ آنا اللہ دے نبی فرمان دینے جدوں عورت دی تربیت ہوئے گی ایدے اندر نحوست نہیں ہوئے گی جدوں عورت دی تربیت نہیں ہوئے گی ادھو ایدے اندر نحوست آ جائے گی اگلی گل کریے اللہ دے نبی فرمان دینے گوڑے دے اندر نحوست گئے کدوں جدوں تربیت نہیں کی تی جائے گی یارو گوڑا بڑا قیمتی تنے آپ جانورینا گوڑا بڑا آلہ جانورینا جنگاں دی اندر استعمال ہون والا ہے آج ویکھو تے صحیح نال جنگاں دی اندر استعمال ہون والا جانور محفلان دی اندر ڈانس کردہ نظر آئے گا مجلساں دی اندر پنگڑا باندھا نظر آئے گا یار دا سنا جدو جنگی جنابے والا جنگی جانور نو اینج کر کے جناب نچان ناچ گاجت لا دیتا جائے گا اے دے اندر نحوست آ جائے گی تیسری بات اللہ دے نبی فرمان دینے اے جڑے مکان نے جڑے گھر نے انہاں دے اندر بھی نحوست ہویا کر دیئے نا کدوں نحوست ہوندی ہے جدوں انہاں گھراں دے اندر قرآن دی تلاوت نہیں ہوندی جدوں نماز نہیں پڑھی جاندی ذکر اذکار نہیں کیتا جاندا آج ویکھو تے صحیح نا ساڑھے گھراں دے اندر صبح تو لے کے شام تک ٹی وی چل دے فلمات تے گانے تے ڈانس کنجریاں تے مجرے چل دے بینے او یارو جدوں انج دے گرانے گونوں تھے برکتاں نہیں ہوں دیاں اتھے نحوستاں اتریا کر دیاں نے اللہ اکبر اللہ دے نبی فرمانے نے تین چیزاں کہ جنہ دے اندر نحوست دا ہی مکان ہے اس تو علاوہ کسی چیز دے اندر نحوست سفر دے اندر محرم دے اندر کسی دین اندر رات اندر نحوست انہا تینہ چیزاں دے اندر بھی نحوست کدوں ہے جدو اسی انہا تینہ چیزاں دی قرآن اور حدیث دے مطابق تربیت نہیں کرائیں گے ساڑیاں بیٹیاں پہنا نا شکری کر دیاں زبان تھک دی نہیں غیبتاں چگلیاں کر دیاں زبان تھک دی تے دسو جدوں عورت نا شکری کرنا لی ہوئے تیری بہن بیٹی بہو نا شکر گزاری ہوئے ادھو میں نو تسی دسو کار اندر برکت آئے گی کہ نحوست بولو نحوست آئے گی تے کران دے اندر
گاجا باجا ڈانس مجرا فلمہ ٹی وی چلدا پیا ہے ادو گھراں دے اندر نحوست آئے گی کہ برکت؟ نحوست آئے گی۔ ہر بندہ مہنگائی دا رونا رو رہے ہے مگر اس قرآن وال کوئی آن دی کوشش کردہ کوئی نہیں کوشش کر۔ ہر بندہ اندہ فلاں وزیر اعظم بن جائے فلاں پرائم منسٹر بن جائے حالات ٹھیک ہو جان گے، رب کعبہ دی قسم ہے حالات انی دیر ٹھیک نہیں ہو سکتے جنی دیر تک تو اپنی اصلاح نہ کرے، اپنے آپ نو قرآن اور حدیث کے مطابق اپنا رویہ نہ بنے۔ اللہ اکبر اللہ حضرات دی وقار۔ پہلی بات اللہ دے نبی فرما دینے کسے چیز دی اندر نہ حسد، بولو کسے چیز دی اندر نہ حسد نہیں۔ اللہ اللہ اور نفع نقصان دا مالک گج کے بولو کون ہے؟ اللہ گئے اللہ اللہ انج کہہ لیے اللہ اللہ تیرا کھاوا تیرے گیت کیوں نہ گاواں یا میرے اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا میرے اللہ، تیرا کھاواں تیرے گیت کیوں نہ گاواں یا میرے اللہ، تیرے در تے میں سر کیوں نہ جھکاواں یا میرے اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا میرے اللہ، جدا موسم بھی نہیں مولا، جدا موسم بھی نہیں مولا، تم مریم نو او پھل کھلا دیتا، جدا موسم بھی نہیں مولا، تم مریم نو او پھل کھلا دیتا، بڑگا بڑھا گویا سی زکریا تو خوش خبری نو گل دیتا، کہ وین دساں میں گن گن کے عطاواں یا میرے اللہ، کہ وین دساں میں گن گن کے عطاواں یا میرے اللہ، کہ وین دساں میں گن گن کے عطاواں یا میرے اللہ، تیرے در تے میں سر کیوں نہ جھکاواں یا میرے اللہ، دیا دیوے پتر دیوے جنا دیوے او دی مرضی، دیا دیوے پتر دیوے جنا دیوے او دی مرضی ہے، جے دے کے کولویں تاں بھی او دی مرضی ہے، ہر حال وچ میں تیرا شکر کراں، ہر گال وچ تیرا ادا یا میرے اللہ، شکر ہر گال وچ ادا یا میرے اللہ، تیرے در تے میں سر کیوں نہ جھکاواں یا میرے اللہ، اللہ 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 دا قرآن سننا ذرا، فرمایا قل لن یصیبنا الا ما کتب اللہ لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون۔ اللہ
اللہ اللہ پتہ چلیا نفع نقصان دا مالک اللہ ہے کوئی دن نفع نقصان دا مالک نہیں کوئی مگینہ نفع نقصان دا مالک نہیں کوئی انسان نفع نقصان دا مالک نہیں سفر دے مگینے نو منحوس نہیں سمجھنا آئیے گن جناب والا اگلی حدیث میرے پیغمبر دی سننا درا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے فرما دینے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا لا ادوا ولا تیارا ولا حاما ولا سفرا ترجمے تے غور کرنا درا اللہ دے نبی فرما دینے لا ادوا فرمایا کوئی بھی بیماری متعدی نہیں جو ہویا کر دی کوئی بھی بیماری پھیلن والی نہیں جو ہویا کر دی متعدی تو مراد کیا انہوں بیماری لگی ہے تے او دے تو میں نوں بیماری لگ گئی فرمایا نا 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 مسلمانوں انجدہ عقیدہ نہیں بنانا لا ادوا کوئی بھی بیماری متعدی نہیں اللہ دے نبی دے کوڑ ایک چلتا بندہ ہوندہ ہے آگے اندھے اللہ دے محبوب پیغمبر میرے ایک اونٹ نو خارش لگی ہے او دی وجہ تو سارے اونٹاں نو خارش لگ گئی فرمایا نانا بیلیا انجدہ عقیدہ نہیں بنانا فامن اجرب الاول فرمایا میرے بیلیا صحابیہ عرابیہ 10 نہ پہلے اونٹ نو خارش لگان والا کون ہے پہلے اونٹ نو بیماریاں لان والا کون ہے اے صحابی عرابیاں دے سونیا اللہ لون والا ہے فرمایا پھر سارے اونٹاں نو بیماری لون والا اللہ ہے فرمایا اللہ ادوا کوئی بھی بیماری متعدی بولو عقیدہ بناؤ حدیث ہے آج ساڑھے معاشرے اندر انجن دعوے آگے نہیں اسی اللہ جان دے پتہ لگے نا فلاں بندے نو کوئی بیماری ہے مرض ہے اسی او دنال سلام لینا بھی دوبارہ بولو اللہ دے نبی فرما دے لا ادوا بیماری کوئی متعدی نہیں تو ساڑھا عقیدہ ساڑھے نظریات بدل گئے ہاں اللہ دے نبی نے فرمایا پرہیز کرو اللہ دے نبی نے فرمایا احتیاط کرو اے نہیں کہ اگلا بندہ سلام لیندہ پیا تو تسی او دا ہاتھ پر سکٹ دے پھرو اور اللہ دے نبی علیہ السلام نے تاؤن دے بیماری دے متعلق فرمایا تاؤن دی بیماری جس علاقے دے اندر ہوئے اتھے تسی داخل تے اونا نو باہر ہون دینا او اپنے علاقے چرین تسی اتھے داخل کیوں لا دوا کہ کوئی بندہ ہے نہ سمجھے کہ میں اتھے گیا تو میں نو بیماری جو تیرے مقدر اندر تقدیر اندر لکھی ہے وہ تینو لگ کے رہنی ہے اپنا عقیدہ اے نہ بنا کہ او دے تو بیماری میں نو لگ گئی ہے او دی وجہ تو میں بیمار ہو گیا انج ہو گیا فرمایا انج دا عقیدہ بنانا تے جیڑا انج دا عقیدہ بنا دے اللہ دے نبی دے صحابی فرما دے نے شرک کردہ پہ ہے اللہ اکبر اللہ اگلی گلے سے حدیث دی فرمایا وَلَا تِيَارَا فرمایا بدشگونی کرنی نہیں کرنی بدشگونی کیا چیز گئے اللہ بدشگونی زمانہ جاہلیت دے اندر عرب دے لوگ اینج کر کے کسی کام دا ارادہ کر لیندے سنیاں جدرا اے ساریاں بیماریاں آج میرے تیرے اندر پائیاں جاندیاں نے اللہ اسی اپنے آپ نو مسلمان بھی کلوانے آؤ حدیثاں تو دور آؤ قرآن دی آیات تو اسی دور آؤ اللہ دے نبی فرما دینے والا تیارا کوئی بھی جناب والا بدشگونی نہیں کرنی چاہیے زمانہ جاہلیت دے اندر اگر کوئی بندہ ارادہ کر لیندہ عزم کر لیندہ کسی کام کرندہ اینج کر کے اپنے گھروں باہر نکلدہ تے باہر جا کے کی کردہ اللہ تیر نال فال نکالدہ اگر فال درست گندی تے کام کرن واسطے چلا جاندہ دوسرا طریقہ اینج کر کے پرندے نو اڑایا جاندہ
اگر پرندہ دائیں سائڈ تے جاندا کام دا آغاز کر دیندا، اگر بائیں سائڈ تے جاندا تے اپنے کام دا جناب والا ارادہ کینسل کر لیندا، اپنیاں ہتھیلیاں دکھاندا، اینج کر کے لکیراں دکھاندا، دسو نا بابا جی، منتری جی، بھگوان جی، ایک کام میں نو کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ اگر وہ کہہ دیندہ کہ کر لینا پھر کر لیندہ، اگر وہ منع کردہ تے رک جاندہ، او یارو والا تیارا اے جی مانا آج تو سنا سی یہ سارا کچھ کر دے پیاں کہ نہیں کر دے پے، ہتھیلیاں دیاں لکیراں سی وکھون دے پیاں، بادشگونیاں سی کر دے پیاں، بابیاں پیراں فقیراں لٹیریاں دے گوڑ اسی جان دے پیاں، اپنیاں قسمتاں دے حال احوال اسی پوچھ دے پیاں، یارو والا تیارا اے بادشگونی جے، اے دے تو اللہ دے نبی نے منع فرمایا جے، اے دے تو اللہ دے نبی نے روکیا جے، اور اگر جناب والا کالی بلی رستے تے آ جاندی آندے نے منحوس ہے، ہون جناب والا ایک کام اسی نہیں کرنا، آج ساڑھے معاشرے اندر بھی اے معاملہ بن چکی ہے نا، کالی بلی ویکھ نہیں تھی اسی آنے نحوست آگئی، پتہ نہیں گھر اندر کی بن جانا، نا سونے انج دا عقیدہ نہ بنا، انج دا رویہ نہ بنا، اپنے آپ نو خالص اہل سنہ والجماع بنا لے، اپنے آپ نو خالص اہل الحدیث بنا لے، اپنا منہج جڑا ہے سلف صالحین والا بنا لے، اپنا عقیدہ شرک تو پاک کر لے، اللہ دے محبوب پیغمبر اور یارو ویکھو تے سینا آج ساڑھے معاشرے اندر والا تیارا بادشگونیاں گندیاں پیاں نے کہ نہیں ہوندیاں پیاں، دکان دا شٹر کھولے آئے نا، اگر کوئی ادار لین واسطے صبح صبح آگیا سیانیاں نا بیلیا تینوں ادار نہیں دینا، کیوں نہیں دینا، کیوں نہیں دینا؟ وہ یار ہو سکتا ہو دے بچے دودھ تو جناب پریشان ہو سکتا ہے وہ دے گھر دے اندر 3-4 دن تو فاقیون روٹی نہ پکیے، تیری دکان تے بڑیاں ساں تے امیداں لے کے آیا، سیانیاں صبح صبح دا ٹائم ہے منحوس دکان تے آ گیا، اگر انہوں ادار دے دیتا تے سارا دن ادار ہی جائے گا، اللہ اللہ ساڑھا عقیدہ بن گیا ہے جدا، اسی آنے صبح صبح جناب سوالی ٹکر جائے، اسی آنے منحوس صبح صبح متھے بولو انجن داگے نہیں ادار نہیں دیں دے، کیوں؟ سارا دن سمان ادار، اور کتھے لکھیا بھائی کہ تو انہوں ادار دے دیتا تے تیرا ان سارا دن سمان ادار بھی گنے، اے بادشگونی ہے۔ عقیدہ ٹھیک کرو، عقائد ٹھیک کرو، ایدہ مقدر اپنے نال، تیرا مقدر اپنے نال، ایدی قسمت اپنے نال، تیری قسمت اپنے نال، ہو سکتا ہے غریب نو ادار دے دمیں تے رب پہلے دے دینہ دی نسبت اس دن تیری سیل بہت ہی کر دے، کارچے سمان کارچے تھوڑا جا نقصان ہو جائے، ازیاں نے آج ان سارا دن نقصان ہی، نفع نقصان دا مالک گاج کے وہ لوگ کون ہیں؟ اللہ ہے۔ انہا چیزاں دا تعلق دین اسلام ناڑے، میں نے ایک بات یاد آئی، ایک نا بادشاہ صاحب صبح صبح نا وہ بھی ولا تیارا بدشکونی دا شکار ہو گیا سی، صبح صبح شکار تے نکلے آنا تے رستے اندر نا ایک ماڑا بندہ گریب جیا بندہ فصل دے اندر نا کوئی کاشت کردہ پیا، انہیں وہ کیا بادشاہ سلامت ہوندے پہنے تے تو آنو بدا پھر تھوڑا جڑا نارمل پوزیشن دا ہوندے اپنے تو وڈیاں ذرا ملن دی محبت نال خواہش تے رکھ دیں ہے نا، وہ غریب نے سوچیا بادشاہ آیا پتہ نہیں اتھے پہنچیا جانا ایدی عدالت چے کہ نہیں، آج تے چلو ربی سببی ہوندہ پہ ہے، سلام میں دے نال لے لئے، ایک غریب دوڑدہ گیا سلام میں دے نال لئی، تے سلام لین تو بعد نا بادشاہ اپنے وزیران مشیران جو دے نال کرندے سن آندہ ہے منحوس صبح صبح متھے لگ گئے، آج سارا دن ان شکار سارا دن دکان تے دار سارا دن شکار تے سارا دن کارچے نقصان، اے بادشاہ بادشگونی دا شکار ہو گیا، ذرا خیال کرنا توجہ کرنا ذرا جاگ کے بیدار ہو کے بیٹھ گئے، ایک ایک لفظ تے غور کیجئے ولا تیارا
بدشگونی بادشاہ دا ہون سارا دن شکار ساڑے ہتھے نہیں ہونا آندہ انج کرو انہوں پنجرے چے بند کر لو انہوں جیل دیا سلاخہ چے بند کر لو شام ہوئے گی تھی ادنار واپسی تے آکے نہیں بنائیں فوجیاں نے پھڑ لیا بند کر دیتا جیل دیا سلاخہ چے شام نو جدو بادشاہ واپس آیا نا آندہ یارے نو چھڑ دو شکار تے پہلے نانو زیادہ ہویا اے منحوس شکار پہلے نالو ڈبل ہو گئے تے جدوں ایک غریب بندے نے ماڑے بندے نے ویکھیا چھڑ دیتا ہے مینوں تے بادشاہ دے سامنے کھڑا ہو کے آندہ بادشاہ جی ایک گل دی وضاحت تے کرو صبح تسی منو ڈک دیتا شام نو تسی منو روک دیتا چھڑ دیتا وجہ کی بادشاہ نے ساری داستان قصہ کہانی سنائیے کہ میری نظر چینج سی کہ تم منحوس سی تاں کر کے میں تینو ڈکیا مگر تم منحوس نہیں شکار پہلے نالو ڈبل ہو گیا آندہ بادشاہ جی اگر اجازت ہوئے تے ایک گل میں کہنا میں تواڈے واسطے منحوس ہاں تے تسی میرے صبح صبح متھے لگے تے میں تواڈے متھے لگا توانوں شکار ڈبل ہو گیا ہون مینوں تسی دسو میں تواڈے متھے لگا توانوں شکار ڈبل ہو گیا تسی میرے متھے لگے تے آج دے دن دی روٹی بھی میرے بچیاں نو میسر مینوں تسی دسو میں تواڈے واسطے منحوس ہاں کہ تسی میرے واسطے منحوس ہو مینوں تے انج اجازت ہے کہ تواڈے تو بڑا منحوس ہی کوئی نہیں کہ تسی صبح صبح میرے متھے لگے میرے بچیاں دی آج دے ڈنگ دی روٹی بھی منوں میسر پتہ چلیا ولا تیارا کوئی بھی انسان کوئی بھی دن کوئی بھی جناب والا مہینہ منحوس نفع نقصان دا مالک تے بدشگونی دا شکار ہونا کوئی دار لین ہوندہ ہے دے دو کوئی کارچے نقصان ہوندہ ہے کالی بلی آ جاندی کبا آ جاندہ ہے تے طرح طرح دیاں گلاں کرنیاں اللہ اکبر اللہ آئیے گزرات دی وقار اگلی گل سننا ذرا اگلی گل سننا اللہ دے نبی فرما دینے والا ہاما تیسری گل ہوگی پہلی گل فرمایا لا ادوا کوئی بھی بیماری متعدی نہیں دوسری گل فرمایا والا تیارا بدشگونی نہیں کرنی تیسری گل فرمایا والا غاما فرمایا الو منحوس کوئی نہیں جے الو منگوس زمانہ جہلیت دے اندر لوگاں دے جناب والا ذہن بنیا عقیدہ بنیا اللہ اللہ آندے جڑے بندے نو قتل کیتا جاندا او دی روح جڑی ہے الو دے اندر آ جاندی اور صبح صبح جناب انج کر کے علاقے تے آ کے آوازاں کڈدا کھنگ کڈدا جنی دیر تک اپنا انتقام نہ لے لیندا بدلہ نہ لے لیندا اونی دیر تک کہ واپس نہیں جاندا لہذا الو منحوس ہے اللہ دے نبی فرما دینے والا غاما الو منحوس نہیں تے ہون آج دے دور اندر کسی نو الو نظر کدی نہیں آیا تے قتل تے بڑھ گئے نے قتلان دی جناب والا رفتار تعداد بڑھ گئی ہے بھائی اگر الو منحوس ہوندا تے آج بھی نظر ہونا چاہیے دا سی قتل و غارت ویر ویر دی جان دا دشمن بن گئے ایک کار اندر ہر اے پچھلے دنوں دی بات ایک گجراں والا دی اندر نا اے میرا بھائی کیسر گجراں والے تو آیا ہے اللہ انہوں سلامت فرمائے میرے پٹی صاحب سانگڑے ہوئے اور بھی جتھو جتھو ساتھی آئے اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے انہوں نے پتہ آئے گا گجراں والا دی اندر نا دو سکے ویر نے کنے ویر نے بیل دی وجہ تو دوواں دی اندر لڑائی جھگڑا ہویا ہے تے وڈے نے چھوٹے پرانوں قتل کر دیتا ویر ویر جان دا دشمن بن گیا خون سفید ہو گئے تے الو کدی نظر ولا ہاما فرمایا الو منحوس ہے اور میں اتھے ایک گل کرانگا گورنمنٹ نو بھی پیغام پہنچنا چاہیے اللہ انہاں نو ہدایت دوے اللہ انہاں دے مقدر چے ہدایت لکھ دوے اگر انہاں دے مقدر چے ہدایت نہیں اللہ انہاں نو ساڑے مگروں لا دوے تے کوئی عالم دین اللہ پاک وزیر اعظم بڑھا دوے بل اتنا زیادہ کہ ماڑا بندہ پریشان ہو چکے ہیں ایک ایک یونٹ دا 3-3 4-4 ہزار روپیہ ٹیکس لگ پیا
فرمایا ولا ہاما الو منحوس ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار اگلی گل فرمایا ولا سفرا اور سفر دا مگینہ منحوس سفر دا مگینہ منحوس نہیں جے اللہ اللہ جڑیاں ساڑھے معاشرے اندر گلنا سفر دے مگینے اندر شادی نہیں کرنی کاروبار نہیں کرنا سفر نہیں کرنا سفر دے پہلے 13 دن بڑے سختی والے آخری بدھ جڑا ہے نا وہ جناب والا آسمانہ تو پورے سال دیاں مصیبتاں پریشانیاں دکھ نازل ہوندے نے یارو انہاں دا تعلق قرآن اور حدیث دے منال نہیں جے والا سفر فرمایا سفر منوس نہیں جے اتھے میں گل کرنا چاہنا او میرا سونا ویر نماز تو نہ پڑھے تے سفر دا مگینہ منوس بنا دیتا ہے نا ذکر اذکار تو نہ کریں تے سفر جناب والا اللہ نو منحوس بنائی جانا ہے کران دے اندر قرآن دیاں تلاوتاں تو نہ کریں کاڑی بلی نو منحوس بنائی جانا ہے نا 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 بے نمازی ہے منحوس بندہ ہے نا اللہ اللہ قرآن تو دور قرآن دی تلاوت نہیں کردا او دے اندر نحوست ہے او دے عمالہ دیاں بد عملیاں دی نحوست ہے اللہ اللہ کوئی بھی مگینہ منحوس نہیں جے اتھے میں گل کرنا چاہنا کام چنگے توں تے میں نہ کریے منحوس مگینیاں نو کہیے منحوس دنہ نو کہیے اللہ اللہ 14 اگستوں دا پہ آئے نا گل کر لیے 14 اگست دی اللہ اکبر اللہ 14 اگستوں دا پہ کام توں تے میں چنگے نہ کریے مہینہ منحوس ہو گیا دن منحوس ہو گیا الو منحوس ہو گیا کاڑیاں بلیاں منحوس ہو گیا نانا سونے 14 اگستوں دا پہ جوان لڑکے جوان لڑکیاں جناب والا انج کر کے لباس برگنا غالت اندر یعنی کہ انج دا لباس ہوئے گا لباس پایا بھی جسم جناب والا واضح نظروں دا پیا ہوئے گا اللہ اللہ چٹیاں پینٹاں تے سادیاں شرٹاں پا کے کڑیاں منڈیاں نے انج کر کے جناب گلاں تے چنڈا بڑھا کے ستارہ بڑھا کے اللہ اللہ موٹر سیکل دیاں پانسریاں کٹ کے پاں کرتا پہ ہے اور جناب والا کنجریاں دے مجرے گوندہ پہ ہے ڈانس ہوندہ پہ ہے بے قیائی دا پیغام دیندے پہ نے سڑکاں تے جناب والا شور شرابہ گوندہ پہ ہے بے قیائی گوندی پہ ہے لڑکیاں تے لڑکے کٹھے جناب والا ہو کے مستیاں کر دے پہ نے میں نو دسو انو یوم آزادی کما یا یوم بے قیائی کما کاتا جشن منوندہ پہ ہے کدی اپنی تاریخ تے غور کرنا کدی اپنے جناب والا ہسٹری تے غور کرنا آج 14 اگست نچندہ گانا باجا بجان دا دن نہیں بلکہ اللہ دے سامنے شکریہ کرن دا دن نا اللہ تیرا شکر آزادیاں عطا کر دیتیاں تے جان دیو جدوں آزادیاں مل دیاں نے سلف سالگین دا کی دینا اللہ دے سامنے سجدہ ریدو کر کے شکریہ ادا کر دینے اور کدی سوچیا کر آج جس دن میں بے قیائی کرتا پیاں آج جس دن میں اللہ دے رسول دیا نافرمانیاں کردہ پیاں اس دن تے کدی غور کریا کرنا میرے بڑیاں نے تیرے بڑیاں نے جناب میں مطالعہ کیتا ہے تاریخ دا انج کر کے جناب والا ہندوستان انڈیا تو لے کر کے دلی تو لے کر کے پشاور تک ہر درخت تے عالم دی لاش نظروں دی پئی ہے وہ 14,000 علماء کرام نے وطن بنان واسطے قربانیاں دیتیاں نے ہزاراں بزرگاں نے قربانیاں دیتیاں نے ہزاراں بچیاں نے قربانیاں دیتیاں نے ہزاراں عورتاں نے اپنی عزت یا قربانیاں دیتیاں نے کادے واسطے ملک پاکستان نو بنان واسطے اور یار ملک پاکستان دا آزادی دا دن انج نہیں منانا آزادی دا دن انج نہیں منانا نچ ٹپ کے رب نو ناراض نہیں کرنا بلکہ آزادی دا دن انج
منانا ہے اللہ دے سامنے سر سجدے اندر رکھ کے اللہ تیرا شکر ہے کہ تو سانو الگ ریاست ملک عبادت کرنے واسطے عطا کر دیتا ہے اللہ اکبر اللہ کام تیرا میرا چنگا کوئی نہیں تے مہینہ منو سفر دا اور یارو یوم آزادی مناندا پہ ہیں شرم نہیں ہوندی کنج مناندا پہ ہیں میں نہ راتی پٹی صاحب نے فون کیتا میرے کاری صاحب صبح دے خطبے اندر نا آزادی دے متعلق بھی تھوڑا جا دسنا ہے میں جی بے فکر ہو جو انشاءاللہ پاکستان کے اندر رہتے ہیں اور اللہ پاک نے قرآن اور حدیث دا علم دیتا ہے اس ممبر تو انشاءاللہ ہر چیز دا حق ادا کر دے رہاں گے جب تک منہ زبان ہے جسم اندر جان ہے بے حیائی تو لوکانو روک دے رہاں گے آزادی کنج دی مناندا پہ ہیں اپنی بہن نو موٹر سائیکل دے پیچھے بٹھا کے ون ویلنگ کردہ پہ ہیں شرم نہیں ہوندی ایدہ نام آزادی ہے میرے نبی دی سیرت پڑھ حضرت موسیٰ دی سیرت پڑھ اللہ نے آزادی دیتی ہے رب دے گھر اندر آ کے سر سجدے اندر رکھ کے آنسو بہا کے اللہ دا شکریہ کیتا ہے اللہ تیرا شکر ہے کہ تو عبادت کرنے واسطے الگ ریاست عطا فرما دیتی چند دن پہلا نا میں دو بندیوں نے پوچھا میں بھائی 14 اگست آؤندہ پہ ہے کپڑے خرید لے بالکل جی خرید لے تیاری ہو گئی جی بالکل ہو گئی میں کیا ہے دوستو ذرا کہ پاکستان دا جو آئین قرار دیتا ہے کس سن نو دیتا ہے اللہ دی قسم نو جواب لیا میں کیا ہے دوستو کہ پاکستان بنیا کی دو جواب نہیں آیا اے آزادی منون والے نے آئین دا پتہ نہیں کہ کس تاریخ نو آئین اے جوان آ کے بیٹھے رہے بڑا بڑا کچھ انہوں نے بھی کرنا ہے کسی نو کھڑا کر کے پوچھ لو پتہ نہیں ہوئے گا پاکستان کی دو بنے یا پاکستان دا آئین قانون قرار دیتا گیا کس تاریخ نو دیتا گیا یارو اس چیز تے غور کرو کہ پاکستان دا مطلب کیا ہے بولو پاکستان کا مطلب لا الہ الا اللہ محمد الرسول اللہ اور پاکستان نو بنان دا مقصد قربانیاں لکھاں دین دا مقصد کیا ہے مقصد ہے کہ ہندوستان والے انڈیا والے جو اللہ دیا نافرمانیاں کر دینے شرک و بدعت کر دینے اسیے نہ تو الگ تھلاگو کے خالص رب دی توحید تے ایمان لے آئیے اور ڈنکے دی چوڑ تے عبادت رب دی کر سکیے یار پاکستان تے اس واسطے حاصل کیتا گیا تے آج کون جگہ جگہ تے دربار شرک دے اڈے ہوندے پین کیا تو پاکستان نو حاصل کرن دا مطلب سمجھ لے کوئی نہیں سمجھے صرف تو اتنا سمجھے کہ 14 اگست ہوندہ پہ ہے یشی کرنی ہے 14 اگست ہوندہ پہ ہے رب تے رسول دی بغاوت کرنی ہے ایدہ نام جشن آزادی جوانو بات تو اڈے ناڑ ہے 14 اگست دا دن گزارنا ہے نماز پڑھ کے گزارنا ہے قرآن دی تلاوت کر کے گزارنا ہے ذکر اذکار کر کے گزارنا ہے اللہ دا شکریہ کرنا ہے اللہ تیرا شکر ہے کہ الگ ریاست الگ ملک دیتا ہے تو اسی سانو عبادت کرنے واسطے اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جے ذرا انج کہہ لیے جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی اللہ اللہ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی جب قوم صحابہ کی
جب قوم صحابہ کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی، دین کو، اسلام کو، عدل کے نظام کو، دین کو، اسلام کو، عدل کے نظام کو لے کے کر سوں پھیلیں گے اللہ کے پیغام کو۔ جب دل میں صحابہ کی، جب دل میں صحابہ کی محبت آئے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ اللہ اللہ حضرات دیوکار آئیے اینڈ دیاں باتاں اللہ دے نبی فرمانے نے لا ادوا ولا تیارا ولا غام ولا سفارا، فرمایا کوئی بھی بیماری متعدی نہیں، بدشگونی نہیں کرنی، اور اللہ دے نبی فرمانے نے جناب والا اللہ اللہ ولا غام قلن منغوس نہیں سمجھنا، ولا سفارا سفر دے مگینے نو منوس نہیں سمجھنا، اللہ اللہ۔ اور جناب والا سفر دے اندر جو بدعات اور رسم و رواج ہوندے نے سننا ذرا سننا، اللہ اللہ انج کر کے جناب محرم سفر دا مہینہ ہوندا ہے، آدھے نے سفر دے پہلے 13 دن بڑے سختی دے، کیوں بھئی سنیاں تسی یہ گلاں گلاں، سفر دے پہلے 13 دن بڑے سختی دے، کی کرنا ہے اے دے اندر سفر نہیں کرنا، اگر کیتا دے کی ہوئے گا نقصان ہوئے گا گڈی دا یا انسان دا۔ اور کیا جاندے ہے کہ آخری جڑا ہفتہ ہے نا سفر دا آخری شرا ایدی اندر جڑا بدھ دے نا بدھ والے دن آسمان تو مصیبتاں بلاواں پریشانیاں دکھ سارے سال دے اتر دینے، اور اس دن اندر او جناب جڑا بندہ اے کام نہ کرے گا کیڑا چاش دے وقت 4 رکھتاں پڑھ دیں گا، کنیاں رکھتاں 4، طریقہ سمجھ لو اسی سارے نے پڑھنی ہیں، طریقہ دھیان نال سمجھ لو کی کہنے نے توجہ ساڑھی انی کہ ماشاءاللہ 4 رکھتاں چاش دے وقت پڑھنی گا، 17 مرتبہ فاتحہ، 17 مرتبہ سورہ الکوثر، 50 دفعہ سورہ اخلاص، 1 دفعہ فلق، 1 دفعہ ناس، اے سارا کچھ ایک رکعت اندر پڑھنا ہے، پھر دوسری رکعت انج، تیسری انج، چوتھی انج، 4 رکعتاں پڑھن تو بعد سلام پھیرنی ہے، سلام پھیر کے سامنے پانی دے پڑھنا ہے، سلام علی نوح فی العالمین پڑھ کے آپ بھی پی لینا ہے، کار والیاں میں پلا دینا ہے، اللہ ساریاں مصیبتاں تو پائیو منیا۔ طریقہ جڑا ہے قرآن ہی پڑھنا ہے، مگر یہ طریقہ میرے نبی تو ثابت بولو، اللہ دے نبی نے فرمایا لیس علیہ امرنا فہو ردن، فرمایا دنیا کائنات دے لوگو سن لو، جس عمل تے میری مور نہیں او عمل اللہ دی عدالت دے اندر قبول وہ قبول نہیں، تو پہویں جو مرضی کر لے، بیت اللہ دے اندر چلا جا، حج عمرہ اپنی مرضی نال کر لے، حج عمرہ قبول، اور ایک طریقہ قرآن اور حدیث تو ثابت، اور آخری بدھ اندر کوئی مصیبتاں بلاواں پریشانیاں نہیں اتر دیاں، من گڑت بات ہے، رسم و رواج ہے، آئیے سفر منحوس ہے، اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار سنیا جے ذرا اگلی بات سننا ذرا، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے انج کر کے میرے سامنے پہلیاں امتاں نو پیش کیتا گیا ہے، اللہ اللہ پہلیاں امتاں نو پیش کیتا گیا ہے، ایک نبی ہے او دے نال کوئی بھی امتی نہیں، ایک نبی ہے او دے نال 2 امتی نے، ایک نبی ہے او دے نال 3 امتی نے، ایک نبی ہے آسمان دا کنارہ امتیاں نہ پریا پیا ہے، میں رشک کیتا ہو سکتا میری امت دے لوگوں، اللہ دے نبی علیہ السلام نے پوچھیا جواب دیتا نہ سونیا، موسیٰ دی امت موسیٰ دی قوم گئے، اللہ دے محبوب پیغمبر
علیہ الصلوۃ والسلام اے سیڈ تے نظر ماری آسمان دا سارا کنارہ امتیاں نال بھریا ہوا ہے دسیا گیا سونیا تہاڈی امت دے لوگ نے اللہ دے نبی نے اللہ دا شکر کیتا اللہ پاک نے فرمایا سونیا انہاں لوگاں دے اندر 70,000 بندہ انج دے جڑا بغیر حساب تو جنت دے اندر داخل ہو جائے گا 70,000 بندہ کنے بندے 70,000 اللہ دعا کرو اللہ مینوں اور توانوں انہاں لوگاں دے اندر شامل فرما لے صحابہ نو میرے نبی نے دسیا کہ میں اپنی امت دا انج معائنہ کیتا اور اس امت دے اندر 70,000 لوگ انج دے نے کہ جنہاں نو اللہ نے بغیر حساب تو جنت عطا کر لگے تے صحابہ نے عرض کیتی سونیا انہاں دیاں صفتاں خوبیاں اللہ دے نبی نے فرمایا ہم الذین انہاں لوگاں دیاں جڑیاں صفتاں نے نا سب تو پہلی صفت او دم کرن والے بولو حضرت عبداللہ بن عباس اس حدیث تے راوی نے نہ دم کردے ہونگے تے نہ دم کرواؤندے ہونگے اور دو صفتاں تیسری صفت ہے کہ ولا تیارا بدشگونی نہیں کردے ہونگے چوتھی خوبی ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اللہ دی ذات تے توکل کرنے والے ہونگے فرمایا 4 خوبیاں جدے اندر آ گئیاں بیماری آ گئی مصیبت آ گئی دکھ آ گیا پریشانی آ گئی آندہ ہے نہ میں دم کرنا ہے تو نہ دم کروانا ہے وَلَا تِيَارَا اور بدشگونی بھی کرنی فرمایا جدی اندر اے خوبیاں آ گئیاں وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ فرمایا اللہ پاک اس بندے نو بغیر حساب تو جنت دا حقدار بنا دے گا تے آج ویکھو دم کروانا جائز ہے دم کرنا بھی جائز ہے مگر انسان دا توکل عقیدہ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اگر بیماری آئیے تو شفا بھی رب دے گا دائیں بائیں جانا عقیدے دی آلہ سیڑھی اور میرے پیارے بھائیو عقیدہ بڑھا لو بدشگونی سفر محرم کوئی بھی دن انسان نفع نقصان دا مالک توکل علی الحی الذی لا یموت او دیتے توکل کر جس رب نے ہمیشہ زندہ رہنے موت او دیتے آنی توکل بنا لے سفر محرم یا کوئی بھی مہینہ ہوئے بدشگونی نہیں کرنی عقیدہ بنا لے بیماری آئی ہے شفا بھی ملے گی غربت آئی ہے حالات بھی بدلن گے حالات بدلن تے قادر کونے اللہ ہے جدو بندے دا عقیدہ بن جائے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ دے سارے گناہ شرک تو علاوہ معاف کر کے بغیر حساب تو جنت دا حقدار بنا دے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین